غریب کسان اپنی بیوی نوں بہت زیادہ پیار کردا سی تے پنڈ دے وچ رہندے سن۔ اوہدی بیوی دی خوبصورتی وی ایہہ سی کہ اوہدے وال بہت زیادہ لمے سن۔ اک دن نا اوہدی کنگھی کردیاں ہویاں، وال سنگھنے سن، کنگھی ٹٹ گئی۔ اوہدی بیوی نا گوانڈھیاں گھروں کنگھی منگ کے کرنی تے 2-4 دن کیتی اوہنے تے تیسرے دن اپنے بندے نوں آہندی، اپنے گھر والے نوں، بئی مینوں نا کنگھی مل لیا دے۔ بندہ آہندا بئی گل ایہہ بئی تینوں وی پتہ اپنے حالات بڑے تنگ نیں، میری تے آہ گھڑی اے تے ایہدی وی اوہ پن ٹٹی سی۔ اوہنے آکھیا میں تے پن نہیں پوا سکیا تے میں ویسے ای ٹائم ویہنا، گھڑی نہیں بنھ سکدا، تے کوئی حالات بہتر ہوندے تے فیر میں کنگھی لے لاندا۔ بیگم ہس کے آہندی، چل کوئی گل نہیں، جدوں جو اللہ چاہوے اوہی ہونا وے، جدوں اللہ دے دا لے لاں گے۔ اوہنے ٹھیک اے۔ بندہ ہن گھروں نکلیا باہر نوں کم کرن تے اوہدے ذہن چ آیا بئی بیوی میری کی سوچے دی بئی میں کنگھی نہیں دے سکیا۔ اوہنے جیویں وی دکاندار نوں جا کے نا اپنی سستی گھڑی ویچ کے نا تے کنگھی لے کے تے گھر چلا گیا۔ جا کے تے اپنی بیگم نوں آہندا بئی آہ لے کنگھی۔ تے ویہندا بیگم دے سر دے اتے وال ای کونی ہوندے۔ پریشان ہو گیا۔ اوہدی بیگم نے کڈھے تے پیسے دے دتے۔ اوہنے کہیا، ایہہ کاہدے لئی نیں؟ اوہ آہندی بئی میں اپنے وال ویچ کے نا تے پیسے لئے سن تیری گھڑی نوں پن پوان واسطے، تے توں گھڑی تیری کتھے وے، اوہنوں پن پوا لے۔ اوہ آہندا بئی میں گھڑی ویچ کے تے تیرے جوگی کنگھی لے کے آیا واں۔ پیار دی تہانوں ایہہ گل دسن ڈیا بئی پیار ایہہ چیز ہوندا وے۔ اگر میاں بیوی دے اندر سچا پیار ہووے تے اک دوسرے نوں ہر حال چ بندہ سپورٹ کردا وے۔ اس توں کر کے میں آہنا بئی کسے وی حالت چ جے نا اگر تنگی اے تے چنگے دن ضرور آؤن دے، تے پریشان نہ ہویا کرو۔ تے بیگم جیہڑی عورتاں نیں نا، اوہناں واسطے وی ایہہ نصیحت اے کہ تسی وی اپنے بندیاں دے گل نہ پیا کرو، ماڑے دن آ جان تے اپنے بندے نوں سپورٹ کریا کرو تے سچے دل نال کریا کرو تے انشاءاللہ ضرور تہاڈے دن وی بدل جان گے۔